ہر شے خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے، دو جگ دی کھیڈ رچائی اے سونے مدنی دے واسطے، دو جگ دی کھیڈ رچائی اے سونے مدنی دے واسطے، تے رب فرمایا موسیٰ تائی ہوئے تینوں دید کرامنی ناہی، ہو تینوں دید کرامنی ناہی، اے دید بس میں لوکائی اے، اے دید بس میں لوکائی اے سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے، ہر جائے تے قدم نبی دا او لو کرسی تے قلم نبی دا، ہر جائے تے قدم نبی دا او لو کرسی تے قلم نبی دا، جنت وی رب نے سجائی اے، جنت وی رب نے سجائی اے سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے، تے حکم یوں نہ دے ہر تھا چل دے ہوئے اجویو نہ دے دیوے پہ بل دے، حکم یوں نہ دے ہر تھا چل دے ہوئے اجویو نہ دے دیوے پہ بل دے، ہر شہ دینا نے لوٹائی اے، ہر شہ دینا نے لوٹائی اے سونے مدنی دے واسطے، ہر شہ خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے، تے دن میں شردا جد ہے آنا او حافظ یو دو رب فرمانا، ہو دن میں شردا جد ہے آنا او حافظ یو دو رب فرمانا، دینی میں سب نور ہائی اے، دینی میں سب نور ہائی اے سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی اے سونے مدنی دے واسطے، دو جگ دی کھیڈ رچائی اے سونے مدنی دے واسطے۔